کیوں آنکھ میں جانوری کا، کیوں آنکھ میں جانوری کا، کیوں آنکھ میں جانوری کا، جگ جاندا سارا ہے میرے آقا مدنی دا تے جنوی دیوانہ ہے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے سب سونیا تل سگیڑا حسنین دا نانا ہے میرے آقا دیاں صفتاں رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے جگرا میرے آقا دا ہے جگرا میرے آقا دا جگرا میرے سوڑے دا جیوے حسن خزانہ میرے آقا دیاں صفتاں اور کیوں آنکھ میں جانوری کا، کیوں آنکھ میں جانوری کا، کیوں آنکھ میں جانوری کا، جگ جاندا سارا ہے میرے آقا مدنی دا تے جنوی دیوانہ ہے میرے آقا مدنی دا تے جنوی دیوانہ ہے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے سب سونے اللہ تعالیٰ سونے دا تابعدار بنائے فرما بردار بنائے آپ کی سنت دے مطابق زندگی بسر کرم دی توفیق عطا فرمائے